جا ہویا ہے اجاگر بھر بھر کے بیٹے اندار ہاں گنگا تو میں گاگر بیچے ہوئے وقت دے لمحے نو ترس دے قسطاں تے خریدی ہوئی حیاتی دا سوداگر نہ چنگے کپڑے نہ کار کوٹھی نہ ہووے تامی جہان کوئی نہیں یہ سر زمانے نو کٹھا کر لیں یقین آدھا ایمان کوئی نہیں امن حیاتی دے متھے تو میں فکرہ پڑیا ہے موت ویلے کفن تو ود کے لباس کوئی نہیں قبر تو بہتر مکان کوئی نہیں بہت اچھا مہربانی تیتھو پہلے تیرا قاتل کیوں تلوار تک پہنچے بھائی جان میں ایک گل دی وضاحت کر چھوڑا اے مشاہرہ رکھیا گیا پریس کلب دے نا تے اور صحافی حضرات ہمیشہ ایک پیغام دے دے تو پھر شاعری بھی تھے پیغام والی ہونی چاہیے پیغام والی گل ہونی چاہیے اگر میری اس گل نال تسی متفق ہو تو پھر ایک تاڑی ہونی چاہیے تیتھو پہلے تیرا قاتل کیوں تلوار تک پہنچے تیرا حق کے تو خود چل کے اندے ہر بار تک پہنچے کوئی ٹکر مار کے مسجد دے وچ مومن نہیں بن سکتا عمل اوہے عمل جیڑا صحیح کردار تک پہنچے مہربانی عمل اوہے عمل جیڑا صحیح کردار تک پہنچے کیوں بشرطی ذات تو انسان دا کردار منگدا ہاں ہے دائرے دی کلائی کرنی بدا پرکار منگدا ہاں برادے کان بچپن دا براتو پیار منگدا ہاں رعایا دی مسجد کی تے کھرا سردار منگدا ہاں میں مڑکا سمتا بیٹا تے اندی تلوار منگدا ہاں میں سر دی سر دے بدلے بھی صرف دستار واجب بہت اچھے میں سر دی سر دے بدلے وچ صرف دستار منگدا ہاں عمل اوہے عمل جیڑا صحیح کردار تک پہنچے اور کیا پنجا کیا کوہنی تو موڈے تو قلم کر دے کیا پنجا کیا کوہنی تو موڈے تو قلم کر دے جدن نا پاک ہاتھ کہندا تیری دستار تک پہنچے اور سنے منصف کھڑا ہوئے ملک سارا سلامی لئی زنجیران دی دھمک کو جس طرح دربار تک پہنچے اور کوئی تدبیر پیدا کر صبح ہومن تو پہلے ہی رعایا دی رہائی دی خبر سردار تک پہنچے مہربانی رعایا دی رہائی دی خبر سردار تک پہنچے اور خبر کیڑی ہونی چاہیے کہ بدر دی وقت لڑائی لڑ تو وقت شمشیر پیدا کر بدر دی وقت لڑائی لڑ تو وقت شمشیر پیدا کر مدد نو آسمان اترے کوئی تدبیر پیدا کر اور لکیران دے فقیران دی کدا تقدیر نہیں بدلی تو خالق دی رضا مان کے تو خود تقدیر پیدا کر جتھاں آج تائیں نہیں دے ہویا اتھاں کئی سچ بھر جامن ٹنڈانے دی چمک جتنے فقط تقدیر پیدا کر کوئی نہ کوئی جنم لیندہ یزیدہ دور دے اندر جتھاں کوئی کربلا بیٹھے ادا شبیر پیدا کر شعور ہوئے تک کر سکتے ہیں تو دشمن نو غلام اپنا مگر پہلے زبان اندر تو تاثیر پیدا کر ہے آبے چشم ہے قطرہ سمندر دے تقابل وچ تو سنگو خشت دیا کھچ امن کوئی دیر پیدا کر واجب بہت مہربانی اور یہ دنیا وکدا بازار ہے اتھاں دلہن دے زر وک دے اتھاں پئیے ہوا وک دے اتھاں پکھیاں دے پر وک دے اتھاں اوقات وک دے ہیں
اتھا شامو سہر وکدن اتھا سودن زمیران دے اتھا ڈٹھے صبر وکدن اتھا شاہی محل وکدن اتھا مفلس تے گھر وکدن اتھا انجان طبقہ کی اتھا سے اے ہنر وکدن اتھا ہر شے وکاؤ ہوئے اتھا خود سودا گر وکدن اور اے منڈی یہ منافع دی اتھا گاٹا ضرورت نہیں امن مطلب دی دنیا ہے سنے دستار سر وکدن سارے واہ جی واہ ضرور جناب حسن صاحب جڑے بشر سیان کریں دے نہیں چنگے خون تے گھٹجا رکھ دی نہیں رکھ دے خبر معاشرے وچ کہیں بھیم بھرم تے پاک دی تے شالا امن ضمیر سلامت رہے او میری توبہ ہے وقت وقت دی بے غیرت گل تے گل پمدائے گل جدن کری بے مات بہت دی دی واہ جی واہ بہت اچھا مہربانی او دشمن بھی ہووے غیرت مند اے بھی سائدیا ہوندا مان ہے ہووے سچوٹے ہووے بے غیرت گھاٹا ساری زندگی کان ہے او منی وطنا امن خدا دی سو سچ آدھن لوگ سیانے بے غیرت نسل دے بندیاں دی ہوندی کائی نہیں جائز مکان ہے اور جیدے سانبھیے کی ترنشی بندے پوری نسل خون پیوائی نہیں بچے شیدے لاغر یومن پائے کانڈ دیں دے مردیاں تائیں نہیں کام دے سیا امن حیاتی بھر ایک نکتہ ذہن تلائی نہیں اندے مراتی دشمنی مول لائے نہیں چتو مفتے سجوڑ بلائی نہیں واہ جی بہت اچھا اندے مراتی دشمنی مول لائے نہیں چتو مفتے سجوڑ بلائی نہیں اور شاہید دا اگنا منزل تائیں چنگا شوق شہادت گرنا گاند کھامڑ کان دے جور میں نہیں ہوتی نسل دی عادت گرنا اور بندے مراتی جتنا پوچھنو میں امن سعادت گرنا چتو سجانو سوچ کے سو تھارو ٹوٹے کرو عبادت گرنا واہ جی واہ اور چنگی نسل دا خون تک کانڈ مگروئی ان سنگت دے دھومنے دھو بیندا ہے بریائی دی جاتے نیکی دا ہتھو دے من درس کھلو بیندا ہے جی میں سوار دا کرن شکالا چاہ امن حرام دی بو بیندا ہے بے غیرت سنگت چرال رال کے بندہ آپ پہ غیرت ہو واہ جی واہ مہربانی اور رات مراتی دشمن منگ دیئے بندہ بوز دل امن خموش ہوندہ ہے ہن کھول دے جذبے غیرت دے مطا سمجھے رات دا جوش ہوندہ ہے اور مار سکتا ہے بھوک تو غیرت مند انہوں اپنی عزت دا ہوش ہوندہ ہے جیتے دولتاں دے انباروں میں دلہ شخص ضمیر فروش ہوگا واہ جی واہ مہربانی اور ملکان صاحب ایک شیر پڑھ دے پیان او شیر دوپٹے علی دل میں کون نظم ایک سنائیں دا پیان کہ تو غیور ہے گر ترک زندہ غیرت زبان توڑی غیرت ترکتا نہ ہوئے غیرت دی اخلاق دوروں دی سیوے نشیور کی لامت چھٹا نہ ہوئے جو بھی بہن دے نہیں تقدس تو واقف انہیں چھٹے میں تیرا چھٹا نہ ہوئے جتا بنت حبا نہ محفوظ ہوئے تیرے شہر وچ ایسا چھٹا نہ ہوئے جراثیم غیرت دے مردہ نہیں ہوندے اگر خون انسان دا کھٹا نہ ہوئے کم در دشمن نو جامن نہ دے دی مقدر دے وچ بانے پھٹا نہ ہوئے حیاتی حیاتی نبھامر دا گل سکھ گل میں حیائی دا پٹا نہ ہوئے تو کردار دی صاف پگڑی نو بن مگر پاتو تے محل گھٹا نہ ہوئے پگڑی دا مطلب بھی غیرت دا سر ہے اور سر دا تحفظ امن پاک دے بچے کوئی حق نہیں پگڑی دا اس پہ ہونے سر تے دی سر تے دوپٹا